من حيث لا ترونهم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل عزت و احترام معززین شہر، بزرگوں، بھائیوں اور دوستوں، توحیدی مسجد دی تعمیر نو تو بعد پھر اللہ کریم نے ایک مرتبہ تساں احباب دی خدمت وچ حاضر ہو کے قرآن و سنت دے حوالے نال چند گزارشات پیش کرن دی سعادت عطا فرمائی ہے. الحمدللہ. استاذ العلماء مفسر قرآن حضرت مولانا امان اللہ صاحب زیدہ مجدہ فاضل مکرم حضرت مولانا محمد خان صاحب قرآن و سنت دی روشنی وچ اپنے اپنے موتی اور جواہر پارے تساں احباب دی خدمت دے اندر پیش فرما چکن. میں انہاں دعا اپنے بزرگاں واسطے، بھائیاں واسطے دعا گو ہاں. اللہ انہاں دا بیان فرماونا، تساں دوستاں دا سماعت کرنا قبول اور منظور فرما کے آخرت دی نجات دا ذریعہ بناوے. میری گفتگو دا خلاصہ 3 گلاں حسین، لیکن انہاں 3 گلاں نوں بیان کرن تو پہلے ایک مختصر جہی تمہید احباب ذہن نشین کرو کہ جیڑا دشمن انسان کو نظر آون والا ہوئے اس نال مقابلہ کرنا آسان ہوتا ہے، لیکن جیڑا دشمن انسان کو مخفی اور لکا ہوا ہے، چھپے ہوئے دشمن نال مقابلہ کرنا مشکل ہوتا ہے. نمبر 2، بعض دشمن ایسے ہونے جڑے انسان دے مال دے دشمن، انسان دی جائیداد دے دشمن، انسان دے کاروبار دے دشمن،
زیادہ تو زیادہ انسان دی اولاد، اس تو زیادہ عزت ود انسان دی جان دے دشمن. لیکن انسان دا سب تو بڑا دشمن شیطان، جرا نظر بھی نہیں آندا تے ہے بھی سب تو زیادہ قیمتی شے ایمان دا دشمن. ایک تا خطرے والی گل یہ ہے کہ نظر نہیں آندا مقابلہ کرنا اوکھا ہے، تے دوجی خطرے والی گل یہ ہے کہ قیمتی ترین شے انسان کول جڑی ایمان ہے، ایمان دا دشمن ہے. آپ صلی اللہ علیہ وسلم نو اللہ کریم نے ایک دعا تعلیم فرمائی ہے کلام مقدس وچ. میرے محبوب اے دعا منگی کرو، رب اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون. اللہ شیطانہ دے وسوسے میرے نیڑے نہ ونڈے میں، میرے دل نو شیطان دے وسوسیاں تے چوکاں تو محفوظ رکھ، تے وسوسہ میرے دل دے اندر سٹنا تا درکنار، شیطان میرے نیڑے ہی نہ سگن، پروردگار میں کو اپنی پناہ وچ گن گن. ایسا خطرناک ترین دشمن کہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم رب العالمین دی پناہ وچ آندے پین اون دے شر تے خطرے تو ساری کی حیثیت ہے. اگر شیطان دا مقابلہ کرنا ہے کہ انسان نے تا اون دے طریقے ہن ترے، اے ترے طریقے تے اے ترے گلاں اج دی ساری گفتگو دا خلاصہ. ابتدا میں کرن لگا کلام مقدس ہوں، ترے قسم دے انداز سناونن. وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. اللہ لا الہ الا ہو الحی القیوم. امام الانبیاء والمرسلین صلی اللہ علیہ وسلم نے کل مال آئے ہیں. رحمت عالم نے مسجد نبوی دے اندر مال دا ڈھیر لوایا ہے. مدینہ طیبہ دے غریباں دے مسکیناں وچ آپ صلی اللہ علیہ وسلم صدقے دا مال تقسیم کریں دے رہے ہیں. تقسیم کریں دیاں مال بچ گیا ہے. آپ صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمایا، ابو ہریرہ آج تیری ڈیوٹی ہے، رات نو پہرا دیونا ہے تاکہ مال دی حفاظت تھی رہ ونجے. اللہ دے محبوب میں حاضر ہاں. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ پہرا دے پین مال دی نگرانی دے حفاظت وچ. آپ صلی اللہ علیہ وسلم نے ذمہ داری حضرت ابو ہریرہ دے حوالے کی دیے مال دی حفاظت کرنی ہے. تے جیرا آپ ہر جہاں تے حاضر ناظر ہوئے او کو پہرے دار مقرر کرن دی ضرورت. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ پہرے دے وچ یہ خفیہ طریقے نال ایک بندہ ہے، کالے سیاہ کپڑے، رات دا ٹائم منہ وی لیٹا ہویا ہے تے او صدقے دیاں جڑیاں کھجوراں پئیاں تے مال پیا چاون لگا ہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ پکڑ گئے. اسا کا جی مہربانی کرو، انی
محتاج والیال، میں محتاج تے مسکین بننا، چھوٹے چھوٹے میرے بال بچے ہیں، وڈے خاندان والا تے مہربانی کرو مینوں کچھ نہ کھو، میں رات دے ٹائم وچوں حصہ چاہن آیا مال دا، تاکہ اپنا بھی پیٹ پالاں تے اپنے گھر والے بال بچوں دا بھی پیٹ پالاں۔ ایدی منت تے عاجزی کیتی ہے جو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ترس آ گیا ہے، چھوڑ دیتا نے۔ سویر ہوئیے تے رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا حال سنا ابو ہریرہ کہ بنا تیرے پہرے دا، اکے جی پہرا تا میں دینداریاں، مال محفوظ رہی ہے، کھجوراں محفوظ رہیاں، جی ایک بندہ آیا ہے چاون لگا ہے میں پکڑ ہدے ہے، آپ صلی اللہ علیہ وسلم نے مسکرا کے فرمایا ود کے بنا تیرے قیدی دا، جینوں پکڑ ہدا وی اللہ دے محبوب منتاں کیتیاں اس، عاجزیاں دے زاریاں کیتیاں اس، مینوں ترس آ گیا ہے میں انہوں چھوڑ دیتا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے چھوڑنا تا نہیں، اللہ دے محبوب کیوں؟ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرمایا ہوتا شیطان آئی، شیطان آئی جی بندے دی شکل بنا کے آیا ہے، جیرے ویلے مال وچوں گھٹ تھی گیا، سویرے الزام لگنا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے، تے شیطان دی یا کوشش ہوندی ہے کہ مسلماناں نو آپس دے اندر لڑائی رکھے، اختلاف پواوے۔ حضرت میں کو کہہ پتہ آئی، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا خیر مسکینہ غریباں نو سڈو، تقسیم تھی دیا رہیاں کھجوراں، مال ونڈی داری ہے، وقت بچ گیا ہے، رات دا ٹائم ہویا ہے، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو ہریرہ آج رات خیال کرے مت آوے تے پکڑ گھنے دا چھوڑنا نہیں، آج ہی میں بڑا پکا ہوں۔ حضرت ابو ہریرہ بیان کرے دن ود میں پہرے وچاں، تاں پتہ لگا ہے اندھارا چھا گیا ہے، ادھی رات دا ٹائم ہویا تے وقت آ گیا ہے، وقت میں نپ گیا ہوں تا میں تینوں چھوڑنا نہیں۔ اس وقت منتاں تے ساریاں کیتیاں یہ مہربانی کرو، بڑا مجبور تھی کہ میں آیا ہم میں وچوں حصہ چاون واسطے ہے، اتنی منت کی تھی، وقت حضرت ابو ہریرہ نو ترس آ گیا ہے، چھوڑ دیتا نے۔ سویر ہوئیے تے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بنا قیدی دا آیا تا نہیں جی، آیا تا ہی وقت اگر میں تو چھوڑ دیتا ہے، چھوڑنا تا نہیں اللہ راضی ہوئی ہے۔ حضرت ایڈی عاجزی کی تھی اس نے، بس میں کو ترس آ گیا، چلو جو ہو گیا سو ہو گیا، وقت پہ قطرہ ہے بہتر ابر خوش ہنگام کا، جل گیا جب کھیت میں برسا تو پھر کس کام کا، چلو نکل جو گیا ہتھاں وچوں، ود کھجوراں تقسیم تھی دیا رہیاں، ود مال بچ گیا ہے، آپ صلی اللہ علیہ وسلم فرمائے آج رات جے کراوے آج بالکل نہیں چھوڑنا، آج اللہ دے محبوب میں بڑا پکا۔ ود حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ پہرے وچ وقت آ گیا ہے، آمنا اسی نہیں چھوڑا، کوئی نہ کوئی دا لگے سہی، پر جڑے چوری چوری چاون لگے حضرت ابو ہریرہ نپ گئے، کہ سوال ہی پیدا نہیں ہوندا ہن جے کچھ بھی کر پے آج نہیں چھوڑنا تے کو، بڑیاں منتاں دے ساریاں بالکل نہیں چھوڑنا۔ شیطان نے کہ کیتا ہے آیت الکرسی دی تلاوت کی دیس، اللہ لا الہ الا ہو الحی القیوم، ساری تلاوت کی دیس،
تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آکھن لگا جیڑا بندہ اے تانوں گفٹ تے تحفہ دیون لگا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جیڑا بندہ آیت الکرسی پڑھے چا میں شیطان داؤں دے تے دا نہیں چل سکدا میں شیطان آیت الکرسی جیڑا پڑھے چا نسویں نہ نیڑے نہ سکدا شیطانہ تو حفاظت واسطے شیطانہ تو بچاؤ واسطے آیت الکرسی ہتھیارے یہ ہن میں تانوں کہڑی راز دی قیمتی گل دسی ہے ہن تو مینوں چھوڑ لیو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ چھوڑ دیتا ہے سویر ہوئیے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بنا آیا تائی میں تو چھوڑ دیتا ہے تو چھوڑنا تھا نہیں آکی حضرت گل بڑی قیمتی دس گیا ہے کیری گل آپ صلی اللہ علیہ وسلم حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے گل سنائیے ہے یہ آیت الکرسی پڑھ کے سنا گیا ہے شیطان آکھن لگا جیڑا آیت الکرسی جا پڑھے اتھا میں شیطان دی جا نہیں را دی میں مل وینا ہونا نس وینا ہونا آپ صلی اللہ علیہ وسلم فرمایا شیطان ہے تبوں بڑا جھوٹا لیکن اے گل سچی کر گیا ہے دوستانوں پہلی گل میں کیری عرض کی دیئے ہے شیطان ایسا دشمن ہے جڑا نظر نہیں آندا تے ہے بھی بندے دے ایمان دا دشمن سب تو قیمتی شے ہے لیکن جڑا بندہ پابندی نال آیت الکرسی دی تلاوت کیتی رکھے شیطان ایسے مومن بندے دے نیڑے نہیں آ سکدا پہلا بچا کے رہ شیطان دے خطرے تو شیطان دے حملے تو کیری آیت دعا چا کرو اللہ سب کو پڑھن دی توفیق دے دے آمین آکھو پڑھنا بھی ہے تے نال یقین بھی رکھنا ہے خلاصہ بیٹھا سنے نہ دوجھی گل سنا ہے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا نودی للصلاة ادبر الشیطان نمبر 2 جس ویلے اذان دتی ونجے نماز واسطے شیطان مل ویندا ہوندا ہے اذان سن کے تے شیطان نو جگہ تے کھڑا نہیں ہو سکدا شیطان نو بھجاون واسطے پہلا نسخہ آیت الکرسی ہے شیطان نو نساون واسطے دوجا نسخہ اذان تے اذان دے اندر بندہ کے پیاک دے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر شیخ القرآن مولانا محمد طاہر پنج پیری رحمت اللہ تعالی علیہ فرمینیان جڑے ویلے بندہ اذان وچ 4 دفعہ اللہ اکبر آکھدا ہے 4 قسم دے شرک دی تردید کریندا بھی آوندا ہے کہ مانا جڑے ویلے اذان دے من والے بندے نے آکھا ہے اللہ اکبر اللہ کریم سب تو وڈا ہے کہ مطلب شرک فی العلم دی نفی تھی دی پئیے علم دے لحاظ نال اللہ کریم سب تو وڈا ہے علم دے لحاظ نال اللہ دا کوئی بھائیوال نہیں اللہ دا کوئی شریک نہیں ساری کائنات دے عالم کٹھے کرو عالمہ دا علم ایک پاسے جمع تھی ونجے رب العالمین دے علم دا مقابلہ نہیں ہو سکدا اللہ نو منن والا اللہ دا نا اونچا چاون ہے عالم الغیب صرف کون ہے منن والا اونچا آکھنا ہے یہ ڈھلا جواب ہے توحیدی ہو مسجد بھی توحیدی سامعین بھی توحیدی تے اللہ دا نا اونچا عالم الغیب صرف کون ہے حوالہ قرآن پاک دا ہم بھی کرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام وہ قتل بھی کرتے ہیں تو پرچہ نہیں ہوتا چرچا نہ چرچے والے ویلے گئے پرچہ نہیں ہوتا اساں قرآن سنو تو مجرم بن گئے اگلے کوڑیاں کرامتاں تے جھوٹے قصے سناویں تے سچے بن گئے
میرے سامنے 20واں پارا تے سورت دا نام سورت النمل، رب العالمین دی لا ریب کتاب، اللہ تیرے سمجھاون دے انداز تو قربان ہویاں، فرمایا کل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ وما یشعرون ایان یبعثون۔ آیت نمبر 65 سورۃ النمل 20واں پارہ۔ اعلان فرماؤ میرے محبوب صلی اللہ علیہ وسلم، آسمان بھی جتنی مخلوق ہے وہ بھی غیب نہیں جان دی ہے۔ فرشتے حاملین عرش اللہ دے عرش نو اٹھاون والے ہے، انبیاء علیہ السلام دیاں روحاں، صدیقین تے شہیداں دیاں روحاں، اعلی علیین آسمان وچ او جتنے ہی آسمان والے بھی غیب نہیں جان دے، زمین والی مخلوق بھی غیب نہیں جان دی۔ اگر عالم الغیب تا الا اللہ، منن والا اونچا آکھڑے عالم الغیب صرف کون ہے؟ اے سرگودے ون کے گول چوک تے اے نجومیاں کو لوگ ہاتھ کیوں دکھیں دیں نا؟ کہاں ملک صاحب ڈٹھا ہی نا اے جڑی لکیر ویندی پئی اے ہاں اس کا تیریاں 4 شادیاں تھی ونیاں۔ اچھا اے ہاتھ دیکھ، اس کا ہاں ڈٹھا ہی نا اے لکیر پئی دسیں دی تیرے 6 پتروں سے ملک صاحب بخائی گن 1000 روپیہ۔ اے ملک صاحب نے نہیں سوچا جڑا آ فٹ پاتھ تے دھکے بیٹھا کھاندا ہے تے مٹی تے گرد و غبار نال سارا جسم تے وجود بھرا ہویا سو، او گندے مندے کپڑے تے جیرے بیچارے کو اپنی قسمت دا پتہ نہیں، تیری میری قسمت کیویں دس سکدا ہے؟ میرا طالب علمی دا دور ہے تے ڈیرہ اسماعیل خان ہے جو گزرن لگے نجومی بیٹھا آئی جی میں تھوڑی کتنی فیس ہے؟ اکھے جی 5 روپے فیس ہے کتاب دی تے ہاتھ لکھو تے 10 روپے۔ میں کہ ایک گن جی یہ فیس ڈبل گئی نا؟ اکھے کیا مطلب؟ میں کہ اپنی قسمت دس۔ میں کہ گل تو تھی ویسے نہیں کیا آخنا ہے جی میں مذاق کریں دیو؟ میں کہ مذاق کر ڈبل فیس دینا، اپنا ہاتھ دیکھتے اپنی قسمت دس۔ جیرے بیچارے نو اپنی قسمت دا پتہ نہیں ملک صاحب نے ہاتھ دکھا کے قسمت بیٹھے پوچھتے ہیں۔ ہاں قسمت عالم الغیب صرف اللہ۔ اب آپ خیال اگوں فرمایا وما یشعرون ایان یبعثون، تے لوگ جنہاں نو عالم الغیب سمجھ کے سڑے دے پین مشرک 3 قسم دے ہونے۔ کتنے؟ اچھا آخو ڈر کیوں گئے ہو؟ ایک ہونے شہزور مشرک، دوجے ہونے کمزور مشرک تے تریجے ہونے چور مشرک۔ کتنے ہو گئے؟ شہزور مشرک، کمزور مشرک تے چور مشرک۔ شہزور مشرکاں دا عقیدہ جو کر دینن کھوٹی قسمت نو کھڑا کر دینن، انہاں دی لیکھچ میکھے بادشاہ سیبا انہاں دا پیچھو ٹرداں ہے۔ اے ہو گئے شہزور مشرک جنہاں دا عقیدہ کر دینن تے کمزور مشرکہ دے نہیں کر نہیں دے دے بلکہ اللہ تو کروا دینن۔ تے جڑے چور مشرکین وہ دے کر بھی نہیں دے دے کروا بھی نہیں دے دے خالی سن کے تے اللہ تو نہیں پہنچا دینن۔ کتنے قسم ہو گئی؟ ہاں شہزور مشرک، کمزور مشرک تے چور مشرک۔ جریا دن کر دین شہزور مشرک، جریا دن کروا دین کمزور مشرک، تے جرے چور مشرک نہ دین نہیں خالی سن کے تے اللہ تو نہیں پہنچا دین۔ اللہ فرمائیں وما یشعرون ایانا یبعثون، جنہاں نو سڑے دے پے ہو کہ سارے کام کر دے سن یا کروا دے سن یا سن کے اللہ کریم تو نہیں پہنچا دے سن، انہاں نو تا اپنا پتہ بھی نہیں ساکو جیندہ کر کے قبراں وچوں کڈن اٹھایا ویسی تے جے کو اپنے جیندے ہون دے ٹائم دا پتہ نہیں، عبادت کرن والے دے حال دا بھی کوئی پتہ نہیں، جنوں اپنے زندہ ہون دے ٹائم دا پتہ نہیں، سجدے تے پکار کرن والے دا پتہ کیویں لگی ہے؟
نا نا عالم الغیب صرف اللہ کریم دی ذات ہے جے ویلے محسن دے اللہ اکبر یہ نفی کرے گا بھی آؤں ہے اللہ دے علم وچ کوئی شریک نہیں علم دے لحاظ نال اللہ کریم سب تو وڈے تے جس ویلے دوجی دفعہ دے اللہ اکبر یہ نفی کرے دا بھی آؤں ہے جو اللہ کریم دے اختیار دے اندر بھی کوئی شریک نہیں اللہ سب تو وڈے دوستو توڑا کی عقیدہ اچھا دس ہے اللہ دے اختیارات کوئی شریک ہے اچھا کھولا رسی نے کوئی شریک ہے رب العالمین دے قرآن پاک دا حوالہ اے میرے سامنے 20واں سپارہ تے سورت دا نام سورت القصص اللہ تیرے سمجھاون دے انداز تو قربان ہویا مالک کائنات فرمائیں وَرَبُّكَ يَخْلُقُ مَا يَشَاءُ وَيَخْتَارُ مَا كَانَ لَهُمُ الْخِيَرَةُ سبحان اللہ وتعالی عما یشرکون سورۃ القصص سے 20واں پارہ آیت نمبر 68 میرے سامنے کھلی ہوئی ہے میرے محبوب تیرے پروردگار دی مرضی جویں چاہے جنوں پیدا کر چھوڑے اللہ کریم تو پوچھن والا پیدا ہی نہیں ہویا والدین صحت والے اولاد معذور پیدا کر چھوڑیے والدین معذور ہند اولاد صحت والی پیدا کر چھوڑیے والدین گورے اولاد سیاہ والی پیدا کر چھوڑیے اولاد سفید دے والدین سیاہ والے رب العالمین تو پوچھن والا پیدا ہی نہیں ہویا اپنی مرضی نال پیدا کرن والا کون ہے تے دوجھا دے در تے بندہ دھکے ودا کھا دے انسان سوچا ہی نہیں میں دوستوں کو سنے نہ ہونا مزاج نہیں میرا میں اپنے سفر بیان کراں صرف ایک چھوٹی جی گل دسن لگا گزشتہ ایک اے رمضان شریف ہوں گزرا پچھلے رمضان شریف تو بعد میں کو دوستہ حکم لیتا ملوالی دے دوستہ نے مولانا آ کر درس قرآن دینا ہے بیان کرنا ہے اسا پہنچ گئے ایک بچی نو کھیندا ہے چھوٹی جتنی بچی 4 سال 5 سال عمر اتنی تے پکڑ کے کھیندا ہے میں حیران ہو گیا بچی نو پکڑ کے کھدیاں نے سٹیج تے گل کہے سامنے مائک دے کھلا کر کے بچی نے قرآن دی آخری سورتاں سنائیاں سورت فاتحہ سنائی سورت البقرہ دا ابتدائی حصہ سنایا میں حیران ہو گیا وہاں بچنا دے دوستو بچی قرآن پاک دی حافظہ آئی 5 سال عمر تے اکھا تو نبی نہ آئی میں ملک دے اندر سفر کیتے بڑی بڑی حافظ قرآن بچیاں جڑیاں حافظہ ہن انہاں دا میں سر دے اوتے دوپٹے رکھے نا لیکن اللہ دی قسم کر کے تو کو آدھا بیٹھا میں نبی نہ بچی قرآن دی حافظ نہیں رٹھی صرف وہ ایک رٹھی میں حیران ہو گیا والے صاحب آکھن لگا ہوں دا مولانا میں آنکھوں والا ہوں اس کی والدہ بھی دیکھنے والی ہے اللہ نے بچی نابینا پیدا کر دی میں اتھا دوستان آکھا دوستو اللہ کریم نے اکھیاں دے نور تو محروم کیتا ہے قرآن پاک دے 3 سپارہ دا نور اللہ کریم نے بچی دے دل وچ پا چھوڑا ہے کون پوچھ سکتا ہے بے نیاز جو ہویا فرمایا وَرَبُّكَ يَخْلُقُ مَا يَشَاءُ وَيَخْتَارُ پیدا اپنی مرضی نال کرن والا اللہ تے سارے اختیارات رکھن والا بھی اللہ کریم ہے تے لوگ جنہاں نو اختیارات دا مالک سمجھ کے سنے دے پین فرمایا ما کان لہم الخیرہ ساری مخلوق نو اللہ کریم نے خطاب کیتا ہے انہاں دے حق دے اندر کوئی اختیار نہیں سارے اختیارات رب العالمین دے کول ہی نا منگتے کولوں منگتا منگے تے رہے مرادوں خالی میاں محمد سے فرما گئے کھڑی والے منگتے کولوں منگتا منگے تے رہے مرادوں خالی اس کی دینا تان محمد جرا آپوں خود سوالی تے ساڑے میانے محلے دے توحیدی شاعر نے آکھا قادر یار نے پننے کولوں جے کوئی پنے اے کوئی عقل دی گالے پننے کولوں جے کوئی پنے اے کوئی عقل دی گالے مگیا کر اس داتا تو جنوں ڈیمن دا اگوں والے اللہ دے اختیارات دے اندر کوئی شریک نہیں تے جڑے ویلے اذان دیون والا مؤذن آدھے 3 دفعہ اللہ
اللہ اکبر. شیخ پنجپیر رحمت اللہ تعالی علیہ فرمینے ہن اعلان کرے دا بھی آوندا ہے کہ پکار دے اندر بھی اللہ کریم دا کوئی شریک نہیں. اللہ کریم اس لحاظ نال بھی سب تو ہے. اگر زبان پیدا کرن والا اللہ, زبان نو بولن دی طاقت دیون والا اللہ, تو زبان نال مشکل ویلے پکاراں دے لائق بھی صرف کون ہے؟ یہ غلطی لوگاں سمجھی ہوئی ہے. شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ تعالی علیہ گردن تے اسرے چلائے گئے مسجد محبت خان پشاور دے اندر. شیخ القرآن مولانا محمد طاہر رحمت اللہ علیہ نو میاں والی دے ریلوے اسٹیشن تے پتھراں دا نشانہ بنایا گیا. سارے کپڑے خون نال رنگین ہو گئے. سارے پیرو مرشد سید نیت اللہ شاہ سے بخاری رحمت اللہ علیہ دے 14 قاتلانہ حملے ہوئے تے سند المحدثین رئیس مفسرین حضرت مولانا حسین علی رحمت اللہ تعالی علیہ نو شہر چھوڑ کے جنگل دے اندر ڈیرا لاونا پیا ہے. اے کیوں ہجرت مجبور کیتا گیا ہے؟ جائیداد دا جھگڑا ہے, مال تے پیسے دے دنیا دا جھگڑا ہے. نہیں, یہ نعرہ لایا میرے اکابرین نے, رقیبوں نے رپٹ لکھوائی ہے جا جا کے تھانے میں. رقیبوں نے رپٹ لکھوائی ہے جا جا کے تھانے میں کہ اکبر نام لیتا ہے خدا کا اس زمانے میں. لوگ یہ غلطی سمجھیے کہ ایک کیوں مسئلہ بیان کیتا ہی نے. زبان اللہ پیدا کی دیئے تا مشکل ٹائم زبان نال پکار اللہ کریم دی ہونی چاہیے. قرآن پاک دا ایک حوالہ جی تیسری گل میں سناونی ہے وہ بڑی دلچسپ ہے. حوالہ قرآن پاک دا پہلے سن گنا ہے تے سورۃ دانا سورۃ الانبیاء. اے میرے سامنے 17واں پارہ. واضح احباب دھیان نال جملے جڑے میرے ہم عمر نوجوان دوست سن خاص طور تے سارے بھائی میرے جملے تے غور کرن. یہ سورۃ دانا ہے سورۃ الانبیاء, نبیاں والی سورت. جے کر کوئی بندہ توڑے تے سوال کرے اس سورت و نبیاں والی سورت کیوں سڈینے نا, اللہ کریم نے اس سورت دے اندر 1,24,000 کم و بیش اللہ تعداد بہتر جان دے. اللہ 1.25 لاکھ نبیاں دا نا اس سورت ہی ذکر نہیں کیتا تے اس سورت و نبیاں والی سورت کیوں سڈینے ہی نا. جے سارے نبیاں دا نا ہویا باتی کو نبیاں والی سورت آکھوا کیوں سورت الانبیاء کو دے ہو. میرے بھائیوں نو جواب یاد ہونا چاہیے ہے. اس سورت نو سورۃ الانبیاء اس واسطے سدے نے نا, اس سورت دے اندر اللہ نے سارے نبیاں دا عقیدہ بیان کیتا ہے, سارے نبیاں دا مشن بیان فرمایا ہے, سارے نبیاں دا عقیدہ بیان فرمایا ہے, سارے نبیاں دا پروگرام بیان فرمایا ہے. رب العالمین فرمین آیت نمبر 5 دے اندر وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون. آپ صلی اللہ علیہ وسلم تو پہلے میں اللہ نے جتنے بھی رسول بھیجے ہر اللہ دے رسول دو یہ پیغام دے سنی آیا کہ میں اللہ کریم تو بغیر کوئی بھی عبادت دے لائق نہیں. عبادت صرف میں اللہ کریم دی کرنی ہے. ایک حوالہ اے ہو گیا تے دوجا حوالہ اسی سورۃ الانبیاء دا آیت نمبر 90 میرے سامنے کھلی ہوئی ہے. اللہ کریم فرمینے انہم کانوا یسارعون فی الخیرات وَيَدْعُونَنَا رَغَبًا وَرَهَبًا وَكَانُوا لَنَا خَاشِعِينَ. آیت نمبر 90 سورۃ الانبیاء 17واں پارہ. فرمایا سارے دے سارے نبی نیک کماں دے اندر جلدی کرے نے ہن تے اوکھ سوکھ دے اندر یدعوننا میں اللہ دیاں پکاراں کرے نے ہن. دیکھا میرے توحیدی بھرا اللہ دنا اچھا چیسن محبت نال سارے انبیاء کہہ دیا پکارا کرن والے اللہ جرا تیرے نام محبت نال اچھا چاہمن رحمت سے بخشے دا ذریعہ بنا. سارے انبیاء کہہ دیا پکارا کرن والے. ساری کیری غلطی ہے جو قرآن دے حوالے سنا رہے ہیں. فرمایا امید ہو دی تا میں اللہ کریم نال اگر ڈر ہوندا ہی دل دے اندر تا میں اللہ کریم دا تے میں اللہ دے سامنے عاجزیاں کرن والے ہن. اشارہ کرن لگا تفصیل نہیں. حضرت زکریا علیہ السلام نو اولاد دی ضرورت پئی تا کس نو پکارا.
تے اے مسئلہ اشاعت و توحید و سننا بیان کرے دا مجرم کیوں بن گئی ہے؟ اللہ اللہ او میاں کتیاں نو بچے کون ہے دیندا جڑی ٹردی ہے لا کے قطاراں مرغی نہ پیر دا دیوا بالے بچے مل گئے بے شماراں کدیں تساں اپنی مرغیاں کو ڈٹھا ہے بھئی بابے نور محمد گنجھیرے دے دربار تے وینیاں پئیاں ہوئے نا یہ کیوں گئیاں کھلوتے ہیں کہ جی دیوا بارن گئیاں کھلوتے ہیں چوچے لوڑی مرغی نہ پیر دا دیوا بالے بچے مل گئے بے شماراں ہار دے ساون دا مہینہ سخت گرمی ہے مرغی بیٹھی ہوئی ہے آنڈا دے اتے اندر کونے وچ ساڈے معصوم بال نے ون کے دے مرغی نو زبردستی چاہ کے دے بہران دے دانے سامنے سٹن روٹی دے ٹکڑے سامنے سٹن او بے وقوف دانے کھا روٹی کھا بخت مر ویسے جلدی جلدی دانے کھا گئے بات آنڈا دے ون کے بہ گئی مرغی سانو سبق دے دی پئی 21 دیوارا میں آنڈا تے بیٹھی رہا اللہ نال معاہدہ کیتی بیٹھیاں جتنے دونی اللہ کریم انڈا وچوں چوسے مینوں عطا نہ کرے سی میں بے زبان مرغی نے اللہ دا دروازہ نہیں چھوڑنا مرغی نہ پیر دا دیوا بالے بچے مل گئے بے شماراں مچھیاں نو بچے کون ہے دیندا بچے جن جن کرن بہاراں حیوان تمنگ دے رب تو خاکی تو تا در در کریں وے پکاراں محسن نے آکھا ہے اللہ اکبر پکار دے لحاظ نال اللہ سب تو وڈا اللہ کریم دا کوئی شریک نہیں تے جے ویلے چوتھی دفعہ محسن نے آکھا اللہ اکبر شیخ پنج پیر رحمت اللہ تعالی علیہ فرمینے ہن شرک فی العبادت دی نفی پیا کریں دے جو عبادت دے اندر بھی اللہ کریم دا کوئی شریک نہیں صرف اشارہ کرن لگا 14ویں سپارے دا اے میرے سامنے سورۃ النحل کھلی ہوئی ہے 14واں سپارہ رب العالمین دی لا ریب کتاب فرمایا وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ آیت نمبر 66 سورۃ النحل دے 14واں پارہ فرمایا بندہ جے مسئلے سمجھن دا شوق ہوئی اپنے گھر دے اندر گاہ تے مجھ بدھی ہوئی ہے پھر تے بکری بدھی ہوئی ہے غور چا کر ساوے رنگ دا گھا کھا دس پیلے رنگ دا بھوسا کھا دے کالے رنگ دی کھل کھا دیے گاہ تے مجھ نے میدے دے اندر جڑے خوراک گئی ہے میں اللہ خوراک دے 4 حصے بنا رہا ہاں ایک حصے نال رتے رنگ دا خون پیا بندا ہے خوراک دے دوجے حصے نال گندی پھوسی تے گوبر بندا بھی ہے خوراک دے تریجے حصے نال بدبودار پیشاب بننا بھی ہے تے اسی خوراک دے چوتھے حصے نال لبنن خالصا خون دی میرت ول خون دی سرخی میلا چٹے رنگ دے دودھ دے اندر شامل نہیں ہون لیتی پھوسی دے ذرے بدبودار پیشاب دے قطرے میں اللہ نے خالص دودھ دے اندر شامل نہیں ہون لیتے ورنہ ملک صاحب پیوے نہا سڑ چھوڑیا اللہ تیری قدرت و قربان ویاں ان ساریاں غلاستہ تے کسافتہ تو پاک لبنن خالصا اپنے بھائیاں تو گل پوچھن لگا مہربانی کرے جاگ کے گل سنا تے جواب دینا ہے میرے ہاتھ دے اندر گلاس ہے پانی دا بھرا ہوا ہے جے میں الٹا چا کراں وہاں دے حباب پانی بھی راسی چپ کر گئے والا راضی ہونے کیوں پہلے صاحب کیوں الٹا جو ہو گیا ہے چلو یار گلاس چھوٹی شے جگ میرے ہاتھ وچ الٹا چا کی تم پانی راسی سوال ہی پیدا نہیں ہوتا چلو یار جگ نو چھوڑو بوتل دا میں ڈھکن کھولا ہے الٹا چا کیتا ہے
شربت تے پانی راونا ہے، سارا نے آکھنے نہیں راونا۔ اپنی گاں تے مجھ دے تھن ونج کے دیکھ، اللہ نے دودھ دیاں بھریاں ہوئیاں بوتلاں تلے لٹکا چھوڑیاں، ہن بھی الٹیاں، ایک قطرہ بھی اللہ تلے نہیں ونجن دینا۔ جیرے ویلے تھن بھری گئے لدھ نال، ہن بے قرار ہو کے زمین تے پیر مرے دی کھڑوتی ہے، کلے دے اتے ٹپتی تے ہلدی کھڑوتی ہے، اشارہ کرے دی پئیے آ میرا مالک خزانہ جمع تھیا کھلو دی آ وصول کر، تے اللہ تو قدرت دا اشارہ کی تے خبردار گاں تے مجھ بھیر تے بکری خیال کرے خزانہ جمع تا تھی گیا ہے، جتنے دونی مالک آ کے ہاتھ نہ لاوے ایک قطرہ بھی تلے نہیں سڑنا۔ ہاتھ لاونا مالک دا کم ہے، خزانہ حوالے کرنا تیرا کم ہے۔ تے وقت سائغن لشاربین، میں اپنے دورے تفسیری دو گلاں سنے نہ ہونا ہی تھا، تاری دلچسپی واسطے اشارہ کرنے لگا۔ ہن میاں علی شوگر ملتا ہے کو نہ، لیکن آس پاس صحیح نہ، سارے علاقے تباہ ہوئی نہ۔ جیرے بندے دے دانت نہ ہومن او گنڈھیریاں کھا سکدا ہے؟ چپ کر، اوکھا کی توے کھا نہیں سکدا، اوکھے والی گل کونی نے، ساڈے والے جڑے ہیں او نہیں کھا سکدے، والے کھا کے وکھری گل ہے، گنڈھیری ڈگل ونجن تا وکھری گل ہے، کھا نہیں سکدے جاندے دانت کونی، دانت جو نہ ہوئے اللہ راضی میں ہوں ناراض نہ تھیو، آخر عمر نالے شیطان دیے دانت نہ رہے، عمر ہوئی ڈہا کوئی نہ پوچھے رہا، 10 سال دا بچے اگن کے پتہ جا کو آپ کو رسے دا پتہ کونی دوجے اکے رسے سی، عمر ہوئی ڈہا کوئی نہ پوچھے رہا، عمر ہوئی وہی ڈھڈج بولے نشی، بھوک لگی سے بھئی کھان دے شیب کھاما فلانی شے، اے جی برگر ہے سموسے نے فلانی شے، عمر ہوئی 30 ہون گیا پرنی، شادی تھی گئی ڈاکٹر صاحب، عمر ہوئی 40 گاٹے پہ گئی 45، ہن بال بچے تھی گئے رون دن باق دن یہ وہ انہوں نے کپڑے ہن جوتیاں یہ وہ فلاں، اچھا عمر ہوئی 50 گاٹے پہ گیا پھا، ہن بھائی انہوں نے رشتے گولو شادیاں کرو یہ وہ پریشان ہے، عمر ہوئی 60 ہاتھ پھدی لٹھ، میرا خیال ہے 60 تک بہوئے 100 تک میں نہ ونجا بس 60 تک بہوئے، عمر ہوئی 80 کوئی نہ پوچھے دودھ تے لسی، عمر ہوئی 90 کول نہ کوئی بوے، عمر ہوئی 100 کہ ہن تا مگرو لہو، اے انسان دی حقیقت ہے، ساڈیاں آکڑا دیکھ، ساڈے فخر دیکھ، ساڈے تکبر دیکھ، مکدے نہیں، بندہ بڑھڑا تھی وے دانت ڈھاونے ہن گڈھیریاں نہیں کھا سکدا، ایک پوترے ڈاڈے کو آکھا ڈاڈا تیرے دانت ہن، ڈاڈے آکھا اللہ راضی تھی وی پوترا میں بڑھڑا میرے دانت کتھوں ہن، اکھے چ دانت کونی نہ وقت میں دے اخروٹ رکھ چا پتہ ہے بھئی ڈاڈا ہن کھا سکدا، بال ہی سیانے تھی گئے تے قرآن پاک دے کے لفظ سائغا، اللہ دیاں کئی اے جہیاں نعمتاں کہ بندے نو کھاون واسطے دنداں دی ضرورت ہوندی ہے، اللہ فرمائن سائغا دودھ میں اللہ دی اے جہی نعمت ہے جو استعمال کرن واسطے دنداں دی محتاجی بھی کوئی نہیں، کہ بزرگ بندے کو دے اچھا کیلا یا مالٹا دانت کونی بابا جی ذرا اے کھاؤ کھا گھنسی لیکن چباونا پوسی، سر کیلا ہوئے مالٹا کچھ نہ کچھ تاخر منہ ہلاونا ہی پوسی، فرمایا سائغا دودھ میں اللہ دی اے جہی نعمت ہے جو چباون والی محتاجی بھی کوئی نہیں، تے بات مسئلہ کیوں سمجھ نہیں پیاندا، قرآن پاک دی تلاوت کرن والا نو غور تا کرے نا، دل دی کھڑکیاں کھولے نا تا قرآن کیویں سونا اعلان کیتا ہے، جے اے جہی بہترین نعمت تے خالص دودھ دیون والا اللہ، تا اللہ دا نا اچا جوے حصے بھی دودھ بھی جو کہندے نا دے ہونے چاہیے ہن،
یہ غلطی ساری سمجھی ہوئی ہے جو یہ قرآن پاک دے حوالے پہ سنے ہیں جو خالص نعمت اللہ دے وے تا نظر نیاز منت منوتی اے حصے بھی اللہ دے نام دے ہونے چاہیے اللہ اکبر 4 دفعہ جے ویلے اذان دیونا لاکھ دے ہے شیطان کڈ پھیر کے مل پوندا ہے کیونکہ 4 قسم دے شرک دی نفی بیا کریندا ہوندا ہے اللہ دے علم وچ بھی کوئی شریک نہیں اللہ دے اختیار وچ بھی کوئی شریک نہیں اللہ کریم پکار دے لے کہ اس وچ بھی کوئی شریک نہیں تے نمبر 4 عبادت دے اندر بھی کوئی شریک نہیں اے وکھرا کر کے انداز بیان کرے دین حضرت شیخ مولانا محمد طاہر رحمت اللہ علیہ نمبر ہی انداز سنایا ہے شیطان کو اگر نساونا ہوئے آیت الکرسی ہتھیارے شیطان کو نساونا ہوئے تا آسان ہتھیارے ہوں تکڑے بیٹھے ہو تریجی گل سنے نا جاگ دے بیٹھے ہو شیطان کو نساونا تے بھجاونا ہوئے خیال آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے ان الشیطان یفر من ذلک یا عمر او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اے عمر جیرے رسے تو لنگھ ونجے جتھا تیرا سایہ پہ ونجے اتھو شیطان نس ویندے سمجھاونا کہ چاہنا ڈاکٹر صاحب خیال دوستانو گفٹ کے دیونا چاہنا جے بندہ ایمان تے یقین حضرت عمر والا بڑا گھنے دا شیطان نیڑے ہی نہیں آونا ایمان یقین کہندے والا بنا گھنے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ والا تا شیطان مردود نیڑے ہی نہیں آونا جیرے عمر دے سائے تو بھی شیطان بجدہ تے درد ہے جے کر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے طریقے دے چل گئے وہ ایمان یقین بندہ بنا کھلوتا ہے تا شیطان نیڑے نہیں آ سکنا جی میں حضرت عمر دی چھاں تو شیطان نسدہ تے درد ہے جینا بندہ حضرت عمر والا ایمان یقین بنا کھلوتا ہے شیطان دے نیڑے ہی نہیں آ سکنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا ایمان دے یقین تلوار دی نوک حجر اسود دے اتے رکھی کھلوتے فرماون لگے میں نو پتہ انی عالم انک حجر تو پتھریں لا تنفو ولا تضرو نہ نفع دے سکتے نہ نقصان دے سکتے ہیں میں عمر نو اللہ دی ذات دی قسم جی آمنہ دلال صلی اللہ علیہ وسلم تینو بوسا نہ دیتا ہوں دا میں کدیں بھی تینو بوسا نہ دے وہاں تیرے بوسے کو ہم دیتے ہیں بوسا حجر اسود کو تیرے بوسے کو ہم دیتے ہیں بوسا حجر اسود کو وگرنہ کام کیا تھا ہم گناہگاروں کا پتھر سے حضرت عمر دا یقین حجر اسود جنتی چوایا ہویا پتھر نفع نقصان دا مالک نہیں تے اے پتھر کی میں نفع نقصان دے مالک بن گئے نا اے پتھر وات ایک اکھے جی تیغ باندے تیغ باندے ایک شیوں دی کہ بادشاہ ہو اے بدھوئے ہوئے تو تلوار اثر نہیں کریں دی گولی اثر نہ کرے سی اچھا ایک ملک صاحب اکے ہاتھی بادشاہ دم کیتا ہویا کڑا پاتا ہویا ہی سے بادشاہ نفع نقصان دا مالک نقصان تو سانو بچائی ودے اللہ اللہ منکے تے کوڑیاں تویزاں دے گچھے پینا دے اندر زنجیر ایک مطلب ایک بادشاہ غازی عباس دے نا دی چوٹی ہے نا ہاں اے چوٹی ہوئی تا نقصان نیڑے نہیں آس ہتھاں دے اندر چھلے دے خیال کرے مطلب میں تے فتوہ لا چھوڑا ہے اے میں سنا پینے ہاں جی حجر اسود نفع نقصان نہیں دے سکتا تے کوڑیاں تے مڑکے تے قبراں دے اوتے رکھے لون تے قبراں دے اوتے رکھے پانی دے مٹکے تے اتھو دی مٹیاں اے بھی نفع نقصان دیا مالک ہاں حضرت عمر یہ یقین بناتا شیطان نیڑے نہیں آونا حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمایا اے بندے کے پہ کرے دن ذرا ون کے پتہ کرو نا ون کے پتہ کیتا گیا ہے اکے بادشاہ جرے درخت تلے آپ صلی اللہ علیہ وسلم نے 1400 صحابہ کرام تو بیعت کی دی ہے اے صحابہ کرام دے تلے ون کے نمازاں پڑھ دے بین نفلیاں دا کرے دے بین حضرت عمر رضی اللہ تعالیٰ نے راتوں رات
اس مقام تو ککڑ دے درخت نو اکھڑوا کے زمین نو انج برابر کرایا ہے جو سویرے نام و نشان دا پتہ ہی نہیں لگتا جو اتھا درخت ہے کہ کوئی نہ. پوچھن والے نے سوال کیتا ہے حضرت صحابہ کرام نفلیاں پڑھتے پے ہن کوئی پوجا دا درخت نہ کرے دے پے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمایا اج تا چلو صحابہ کرام خیر القرون دا دور ہے نفلیاں پڑھتے پین متا بعد چاون والے لوگ درخت دی پوجا نہ شروع کر لے میں تا میں درخت نو جڑ تو کھڑوا کے زمین نو برابر کرا چھوڑے. اے جی یقین ہوئے تو کتوں شیطان نیڑے آوے. اللہ اللہ قرآن پاک جن ویلے پڑھا ونجے بندہ سر سامنے جھکا چھوڑے شیطان بندے دے نیڑے کیویں آوے جویں حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا ایمان دے یقین آئی جڑے ویلے تلوار ہاتھ وچ پکڑی کھڑو دین اعلان پہ کرین من قال ان محمدن قد مات فاضربون کا جڑے بندے نے اے آکھا آپ صلی اللہ علیہ وسلم فوت ہو گئے میں فاروق اعظم رضی اللہ تعالی تلوار نالوں دی گردن قلم کر لے ساں تلوار ننگی حق دے اندر لہرا رہن سارے صحابہ کرام سن دے پین لیکن خاموشی نہ پتہ ہی حضرت عمر تلوار نیامی جو کڈھے چاہ مد خالی نیام دے اندر نہیں پہندا ہوندا. حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ مدینہ طیبہ تو تھوڑا باہر گئے ہوئے جڑے ویلے واپس ہیں حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا اعلان سنا ہی نے امی عائشہ رضی اللہ تعالی عنہ دے حجرے دے اندر داخل ہوئے اپنی بیٹی جو ہنے تے ون کے آپ صلی اللہ علیہ وسلم دے چہرے مبارک تو چادر ہٹائیے پردہ ہٹایا کپڑا ہٹایا تے متھے تے بوسا دیتے قربان ونیا انہاں ہوٹا تو جن آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نو بوسا دیتے تے فرماون لگے تے بتا حیان و میتا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم تو سا زندہ ہوے تاوی پاک ہوے پاکیزہ ہوے اور میت ہو گئے ہو تاوی دوڑے حسن و جمال دے اندر وال برابر بھی فرق نہیں آیا تاری پاکیزگی دے اندر ذرا فرق نہیں آیا. اس تو بعد حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ باہر تشریف گھنین حضرت عمر نے تلوار ہاتھ بھی اعلان کرے دا بھی ہے. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے سوچے اج حضرت عمر نو چپ کرا سکتا ہے تو اللہ دا قرآن کرا سکتا ہے. آیتاں پڑھ دے گئے تے تلوار حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی جھکی تھی دی گئی ہے. آج دے مولوی دے سامنے آیتاں پڑھو تو آکڑ دے کہ بزرگاں نہیں سمجھا تو سا وڈے آ گیا مولانا مان اللہ صاحب بزرگاں نہیں سمجھا ہن تو ماشاءاللہ حضرت بزرگ بن گئے نا سارے کولوں بزرگاں دی کمی نہیں رہی. بزرگاں نہیں سمجھا کہ وہ جڑے پرانے ہن بزرگاں سمجھا ہے حضرت بزرگاں کون ہے بزرگاں نہیں سمجھا بزرگاں قرآن سمجھا ہے سارے تو چنگا سمجھا ہے اکابرین علماء دیوبند قرآن سمجھا ہے سارے تو چنگا سمجھا ہے. انہاں کیڑی آیت جو سمجھا جو موئے سننے نا اکھے جی آیت تا کو نہیں آیت تا ہاں ڈٹھا حضرت عمر آیتاں سن دے گئے تے تلوار تلیاں دی گئی ہے. آج آیتاں پڑھو ملا کردہ ہے یقین حضرت عمر اللہ ہوئے تو شیطان نسے تو شیطان بھی لیٹی کھڑا ہے. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے آیت پڑھی ہے انکا میتن انہم میتون سورۃ زمر دے 23واں پارہ آیت نمبر 3 میرے سامنے کھلی ہوئی ہے. انہیں پڑھتے ہیں بس ایک قرآن پاک دی آیت پڑھی نے سورۃ آل عمران فرمایا وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افئن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه
علیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین۔ سورۃ آل عمران آیت نمبر 144 دے چوتھا بارہ میرے سامنے ہے۔ اللہ فرمائے میرے محبوب صلی اللہ علیہ وسلم تساں بھی موت دا جام پیونا ہے۔ اے جڑے تواڈے مخالف تواڈی موت دی تمنا کریں دے وین انہاں بھی دنیا تے ہمیشہ نہیں رہنا۔ تے سورۃ آل عمران وچ فرمایا ہے آپ صلی اللہ علیہ وسلم الہ نہیں، آپ کوئی اللہ نہیں، خدا تا نہیں جو موت تو پاک ہووے نا۔ آپ تا اللہ دے شان والے رسول ہی نا، کہ آپ تو پہلے رسول دنیا تے آئے تے رخصت ہو گئے۔ آپ صلی اللہ علیہ وسلم فوت ہو ونجن، آپ شہید تھی ونجن، تساں دین چھوڑ دے سو۔ ایک میں جملہ سناون لگا، دھیان نال سنائے۔ شاید میں پچھلے بیان ہی سنا گیا ہوں مدنی مسجدی، شاید سنا گیا ہم توقع تازہ کرو، نہیں سنایا تو ہم ذرا ذہن حاضر کرے۔ جتنے بھی آپ صلی اللہ علیہ وسلم تو پہلے انبیاء کرام گزرے، اللہ نے ان انبیاء علیہ السلام نو جتنیاں نعمتاں دتیاں، آپ صلی اللہ علیہ وسلم نو اللہ نعمتاں سارے نبیاں تو زیادیاں دتیاں۔ وہاں والے تھوڑا ایمان ہے کہ نہیں؟ اچھا کھو ایمان ہے کہ نہیں؟ نبی سونے تے آون والیاں نعمتاں پچھلے سارے نبیاں دیاں نعمتاں تو زیادہ۔ تے دوجی گل دھیان نال سنے، آپ تو پہلے جتنے انبیاء کرام گزرے اللہ نے دنیا والی زندگی بھی انہوں نے لمبی عطا فرمائی ہے۔ حضرت نوح علیہ السلام دا ذکر تا قرآن ہی چاہیا پہ، لَبِثَ فِيهِمْ أَلْفَ سَنَةٍ إِلَّا 50 عاما۔ سورہ دنا سورۃ العنکبوت، رب العالمین دی لا ریب کتاب تے میرے سامنے 21واں بارہ کھلا ہوا ہے۔ حضرت نوح علیہ السلام دے بارے اللہ فرمایا ہے آیت نمبر 14 دے اندر 20واں سی بارہ سورۃ العنکبوت، 950 سال تک اپنی قوم ہی ٹھہر کے تبلیغ کی دیئے۔ اے تا تبلیغ دا زمانہ ہے، پتہ نہیں عمر حضرت نوح علیہ السلام نے کتنی ہونی ہے۔ مفسرین کرام لکھے ہیں 1400 سال 1700 سال۔ اللہ کریم حقیقت حال بہتر جانتا ہے۔ اب آپ خیال دل دی تختیاں تے جملہ لکھے ہے، باقی نبیاں کو اللہ کریم نے دنیا والی زندگی لمبی دیتی تے آپ صلی اللہ علیہ وسلم دی دنیا والی زندگی 63 سال۔ اگر دنیا والی زندگی دی شان زیادہ ہوندی مار کے نے رٹ لئی ہوئی ہے دنیا دی زندگی دنیاوی زندگی۔ آپ صلی اللہ علیہ وسلم نو وفات تو بعد دنیاوی حیات حاصل ہے، دنیاوی حیات دنیا دی زندگی دی رٹ لگی ہوئی ہے۔ جے کر دنیا دی زندگی سب تو زیادہ شان والی ہوندی اللہ کریم نبی نو دنیا دی زندگی سب تو لمبی دے وے ہا، لیکن 63 سال اشارہ کر دیتا ہے جتھا دنیا تے جنت دی زندگی دا مقابلہ ونجے، دنیا دی لکھاں کروڑا زندگیاں کٹھیاں تھی ونجنا لیکن بہشت برین والی زندگی دی شان نہ مقابلہ نہیں ہو سکتا۔ ایتاں پڑھیاں حضرت عمر ایتاں سن دے گئے تے تلوار تلو تے آندی گئی ہے، حیران تے ہکا بکا رہ گئے تے نال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمایا من کان یعبد منکم محمدا فإن محمدا قد مات ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا يموت۔ سن گھنو جرا آپ صلی اللہ علیہ وسلم نو معبود سمجھے دائی انہوں پتہ ہونا چاہیے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فوت ہی گئے تے جرا بندہ تواڈے وچوں اللہ دی عبادت کرن والا آئی انہوں یقین ہونا چاہیے جو اللہ ہمیشہ زندہ اس سے موت نہیں آونی۔ موت تو پاک صرف کون ہے؟
رب العالمین آپ صلی اللہ علیہ وسلم فوت ہی گئے نا آیتاں سنیاں حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا جلال اعلان سنے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ میں جو تلوار ڈھے پئیے فرماون لگے میرا تے خیال ہی اساں پہلے فوت تھی ساں آپ صلی اللہ علیہ وسلم سادے تو بعد دنیا تو رخصت تھی سن اساں سارا دے جنازے آمنہ دلال نے پڑھنے نا لیکن ہن پتہ لگا ہے ایتا سنن والی میں معلوم تھی ہے جو معلوم تھی دے اگے میرے ذہن دے اندر ایتا ہن بھی کوئی نہ انج معلوم تھی دے نازل اج تھین ایتا سنیاں تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بھی اعلان کی دے تے صحابہ کرام دی زبان دے بھی ایتاں جاری تھی گئیاں کوئی صحابی پڑھتا بیٹھے انکا میتون انہم میتون کوئی پڑھتا بیٹھے آفائی ماتا او کو دلن قلب تم ملاکا بکم حضرت عمر بھی اعلان کی دے ایتاں سنن تو بعد میں نو یقین تھی گئے انہو قد مات اللہ دا قرآن بھی آکھے مات حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا بیان بھی آکھے مات حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بھی من ونیے جو مات تے مولوی صاحبہ کی حیات مارکا دھیان نال جملہ سنے الحمدللہ اشاعت و توحید و سننا والا نو عقیدت بھی صحابہ نالے حضرت عقیدت بھی صحابہ نالے تے عقیدہ بھی صحابہ والا ہے صحابہ نال عقیدت بھی ہے الحمدللہ ساری صحابہ والی عقیدت بھی ہے تے عقیدہ بھی صحابہ کرام والا ہے ہمیشہ زندہ رہنا اللہ کریم دی شان ہے اے جیاں ایمان تے یقین ہوئے کہ قرآن پڑھدا سنتا ونجے تے سوٹیاں سڑ کے ہار من ونجے اے جیاں ایمان تے یقین ہوئے شیطان نیڑے نہیں آ سکدا شیطان تا نیڑے آندے جو ایمان یقین نہیں رہا جی میں حضرت عمر دہائی ہے اللہ اللہ احباب دل دماغ حاضر رکھے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو قرآن سنے سوٹیاں سڑ چھوڑیاں تے ہار من گئے تے گھٹنا دے بل زمین تے گر گئے اللہ اللہ امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے لفظ سنائی ویاں فرمینی ناب صلی اللہ علیہ وسلم دی انگلی مبارک ہاتھ مبارک اٹھا ہوئے آپ صلی اللہ علیہ وسلم سر مبارک اس مقام تے بین ہا کے نہ تھی وزا کے نہ تھی بین سہری و نہری دو جھولیاں میں کو بے مثال نظر آئیاں ایک جھولی حضرت صدیق اکبر دی آپ صلی اللہ علیہ وسلم نے مکہ چھوڑے غار سوروی صدیق دی جھولی تے جس ویلے دنیا چھوڑن لگے صدیق دی بیٹی صدیقہ دی جھولی ہاتھ مبارک اٹھا ہوئے تے زبان مبارک تے لفظ اللہم الحقنی بالرفیق اللہ میں کو اتلے سنگتیاں نال ملا چھوڑ او کیرے دوست مالذین انعمت علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین اللہ جنہ دے میں انعام کیتا ہے انبیاء صدیقین شہداء اولیاء نال میں نو ملا چھوڑ امی عائشہ بیان کرے دیا نا اے لفظ سنن تو بعد میں نو پگ تھی گیا ہے اس اللہ یجاورنا آمنہ دلال ہن ساڑے کول نہیں راونا چاندے روح مبارک نکلی فلما خرجت نفسه روح مبارک نکلی میں امی عائشہ نو اللہ دی قسم لم اجد ریحا قط اطیب منها ایسی خوشبو میں سنگیے اے جے خوشبو میں کدی نہیں سنگی اللہ اللہ جسم میٹھائی تر و تازہ محفوظ ساری کتاباں دے اندر لکھا ہے وہ الیوم کما وضع جی میں آپ صلی اللہ علیہ وسلم نو رکھا گیا ہے آج تک تر و تازہ جسم مبارک معطر مطہر محفوظ ہے روح مبارک آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی بہشت برین وچ ایو عقیدہ صحابہ دا ایو عقیدہ
ساکو عقیدت بھی ہے صحابہ نال تے عقیدہ بھی صحابہ کرام والا قرآن سن دے گئے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنی گل چھوڑ دیتی ہے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی گل تے آ گئے ایتاں قرآن دیاں سنن نال احباب شیطان دا مقابلہ کرنا ہے آیت الکرسی نو قابو رکھو شیطان دا مقابلہ کرنا ہے اللہ کریم دی آواز بلند کی دی رکھو آسان والی اللہ اکبر تے جے شیطان دا مقابلہ کرنا ہے عقیدہ حضرت عمر والا بناؤ شیطان تواڈے سائے تو بھی بچ کے راسی تکڑے بیٹھے ہو ایک اور گل یہ چھٹاں کتھوں آ گئی ہیں پرنالا بند کرو اتھا کو نہیں بھائی میں حضرت عمر دی گل کرے نا تساں اتھا دے ہو واہ بھائی کیڑی سونی مسجد اتھا پرنالا کتھوں آیا پانی دیاں چھٹاں آ گئی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے اچھا پرنالا بند کر دیو یہ کہدا پرنالا ہے کہ جی حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دا پرنالا ہے تے مسجد وچ پانی آندا پے بند کر دیو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور پرنالا بند کر لیتا گیا ہے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ سفر تے گئے ہوئے جس ویلے واپس ہیں واقعے دا پتہ لگے پرنالا بند میرا کر لیتا گیا ہے ان حضرت ابی ابن کعب رضی اللہ تعالیٰ عنہ دی عدالت دے اندر مقدمہ کر لیتا ہے کیوں میرا پرنالا بند کرایا وے حضرت عباس رضی اللہ تعالیٰ مدعی بن کے عدالت دے اندر پیش ہے کھلوتے حضرت ابی آرڈر جاری کیتا امیر المؤمنین سڈو فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ بلاؤ آگن حضرت عمر امیر المومنین پرنالا کیوں بند کروایا تساں اکھے جی پانی دیاں چھٹا میں دیتی آئیں میں کہ پرنالا کیوں رکھا کھلوتا ہے اکھے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دے مکان دے ہے اچھا حضرت عباس تو سائیں مسجد دے اندر پرنالا کیوں رکھا ہوئے ہے روح مسجد آلے پاسے کیوں ہے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ عرض کرے لینا اے انصاف کرنے والے منصف حضرت ابی اے او پرنالا ہے آپ صلی اللہ علیہ وسلم نے میں نو فرمایا اے عباس رضی اللہ تعالیٰ عنہ میرے موڑھاں دے اتے چڑھ کے دے پرنالا آپ نصب کر حضرت تو آدھے کنہا تے میں سوار جی میرا حکم ہے میں آپ صلی اللہ علیہ وسلم دے دل تو نہیں چاہتا لیکن آپ دے حکم نو من کے آپ دے کنہا تے سوار ہو کے دے پرنالا نصب کی دائی جیرے پرنالے نو آپ صلی اللہ علیہ وسلم نے میں نو موڑیاں تے چاہ کے نصب کرائے عمر کون ہوں دے بند کرنالا کوئی گواہ ہے تو علیہ کل حضرت بھائی پوچھا کہ تساں تھوڑی دیر صبر کرو میں ہونے گواہاں دا پتہ کر کے آنا حضرت عمر انہی عدالت اندر کھلوتے ہوئے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ بحرین صحابہ کرام دی جماعت اندر چکر لائے تو آپ کو واقعہ یاد ہے کہ نہیں کہ میں آپ صلی اللہ علیہ وسلم نے پرنالا لوایا ہے صحابہ کھن لگے یاد ہے دو بندے میرے نال آؤ گواہی دے منیے دو بندے نال آ گئے عدالت بھی اساں گواہ ہیں اے مندر اساں اپنی اکھیاں نال لٹھائی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی اکھیاں وچوں آنسو آ گئے حضرت عباس میں نو معاف کر دے ہو میں نو پتہ نہیں ہے جو آپ صلی اللہ علیہ وسلم نے پرنالا نصب کروایا ہے اور ہن والا پرنالا نصب کرے دیں لیکن میں تو دی منت کرے نا میری منت من ونیو ہن قدم عباس دے حسین تے کندھے فاروق اعظم دے حسین میں ہی نہ کریں کھنا جی میں منظر او گزرا ہے وہ منظر تنوں پیش کرنا بوسی لوگ دیکھتے پین مدینہ طیبہ دے روان والے حضرت امیر المومنین خلیفۃ المسلمین فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جھکے حضرت عباس موڑھیاں دے سوار ہوئے قدم رکھے کندھاں دے اتے تے پرنالا اسے مقام تے نصب کیتا ہے احباب خیال
جیرے ویلے پرنالا نسب تھی گیا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماون لگے اے صحابہ کرام دی جماعت سن گنو ہن تک تا مینوں خیال نہیں آیا بھئی بارش دا چھٹا آونیاں مسجد دے اندر نمازیاں نو پریشانی بننی ہے پرنالا دا پرنالا رہ گیا میں تا کائنات والا نو حضرت عمر دا انصاف دکھاونا ہے انصاف لوگاں ویکھ گئے پرنالا دا پرنالا رہ گیا میں اپنا سارا مکان مسجد واسطے وقف پیا کرے نا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ موڑیاں تے حضرت عباس نو سوار کرا کے اے نقطہ کائنات والا نو سمجھا گئے اگر طریقہ چلنا ہے تو آمنہ دلال صلی اللہ علیہ وسلم اللہ طریقہ چلنا ہے حجر اسود اللہ اشارہ سنایا ہے کہ کردہ درخت کٹنا اللہ اشارہ سنایا ہے ایک پر نالے اللہ اشارہ سنایا ہے بل حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تے آپ صلی اللہ علیہ وسلم دی وفات والا حوالہ سنایا ہے سارے حوالیاں دا خلاصہ جے کر توحید دل لی چوئے ہوئے جویں حضرت عمر دے دل وی چاہیے سنتی پابندی اوے ہوئے جویں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی ہے جے بندہ توحید و سنت جرل ونجے تا شیطان نیڑے نہیں آونا شیطان بندہ جے کر توحید و سنت تعالیٰ دے نال رل ونجے شیطان بندے دے سائے تو بھی پرے ہٹ کے راونے ہے آباب ترے گلنا یاد رکھے آیت الکرسی والی ہی کا اذان والی دو تے توحید و سنت تعالیٰ نال بندہ رل کے راوے تا شیطان بندے دے نیڑے آ سکدا ترے اشارے کر چھوڑے زندگی باقی ملاقات باقی اللہ الفاظ قبول فرماوے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم آسان نسخہ ہنے اعوذ باللہ من الشیطان الرجیم ترے انداز میں تفصیلی سنین اللہم وفقنا لما تحب و ترضا جی میں مسجد دوستاں خوبصورت بنائیے اللہ کریم مسجد نمازی انیار بنا چھوڑے اللہ اس مسجد نو نمازی نال آباد رکھے قرآن پاک دی تلاوت نال اللہ آباد رکھے توحید دے بیان تے ذکر اذکار نال اللہ آباد رکھے اللہم وفقنا لما تحب و ترضا اللہم انا نجعلک فی نحورہم و نعوذ بک من شرورہم جنہ دوستاں نے اس تعمیر نو دے اندر اپنا حصہ پایا میں انہاں واسطے دعا گو ہاں اللہ کریم انہاں دے مال دین دنیا آخرت ہر قسم دے انہاں دے اسباب دے اندر اللہ برکتاں عطا فرماوے رامان کیسٹ ہاؤس نیو لاری اڈا کرور کوٹ آج کے پروگرام کی تمام قسطیں بھی مل سکتی ہیں